آج میں بجھارت بھلا کھڑا میں مارکا بجھارت پا چھڑنے اگلے مشہرے دے تے اگلے سال جواب پھر سو آر گڑو دا آر گڑو تے متھا جائے دا پاڑ گڑو آر گڑو دا آر گڑو تے متھا جائے دا پاڑ گڑو آلہ مولا کاڑ گی دونے بچہ اوہو آر گڑو دارے نتھو کلو پوچھایا اگلے سال دے سائے ایک تاری آمان دے سو ایک سجن واسے ایک ڈوڑا سویر دا فرمیشی آندا کھڑا میں کہ اون سجن کو سدے سا ڈوڑا ہوں دے نامے کرے سا دیکھو ڈوڑا کے جائے سجن کے ریک سجن آلا تیرے ناتے بارش آشے کے ساری جھوک تے آ آکو آ آ زور دا کو آ آ ساری جھوک تے آ مت امی تھی وے تے تیری چپ تو کال کرے ویڑھے لب چول علا آکو علا علا زور دا کو علا لب چول علا مت امی تھی وے تے ہاں مٹھے تانگ دی ترے کولو ہاں کھول اللہ مت امی تھی وے وہ ایسا راہ کے منگ منگ تھک پہ ہیں منگ آپ دعا مت امی تھی وے میں ہک گال کرے سا کہ این مشہرے دے جتنے بھی تسا سجن آئے ہو اگر تو اک مشہرے دے چاسا ہی ہو سی نا این سجن دے ناویں بالکل سجاگ تھی کہ محبت ورتے سو اور اتنی محبت ورتے سو کہ جتنے تک مائک دے ہوتے وہ نہیں آتے اتنے تک تواڈی تاڑی چلدی رہے ویسی سی پرواز کرسانی تاڑی چلدی رہے ہوئے واہ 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 السلام علیکم بھائی تسا تمام دوستوں کا میں مشکور ہاں کہ تسا بڑی محبت نال خلوص نال مشاعرے کو سنے اور کامیاب کیتے ہوئے اور جنہیں دوست نے سارا تعاون کیتے انہیں بھی مشکور ہیں اور آمن والے مہمان دے آزاد مشکور ہیں تے میں کیونکہ اتھاؤں دا رہن والا بندہ پر نیاز مند میں تر چار شعر سنا کے میں ٹائم ختم زیادہ نہیں گنا چاہتا کہ جڑے یار ہوندن اویڑے نہیں ہوتے جڑے یار ہوندن اویڑے نہیں ہوتے رقیبے دے ہتھو سنیڑے نہیں ہوتے اسا بے نوا لوگ ہیں کیا لے سن متاجے نے کہیں نال جیڑے نہیں جڑے یار ہوندن اویڑے نہیں ہوتے رقیبے دے ہتھو سنیڑے نہیں ہوتے اسا بے نوا لوگ ہیں کیا لے سن متاجے دے کہیں نال جیڑے نہیں ہوتے تے پھول کے اوندا دل دیکھوں ہا ملن دے سکھ کے مل دیکھوں ہا کھلن دا گاوت بھردا ویندے یار ملے ہا کھل دے تے غزل دے چند شیر سے جتھاں پر خچے اڑدے ہن عدل دے اتھاں کیا شیر بن سکدے غزل دے جتھاں پر خچے اڑدے ہن عدل دے اتھاں کیا شیر پڑھ سکتے غزل دے وہ توں چاندے نی بسے آمن بہارا اسا کو خوف ہیں پکے فصل دے تو چاندے نی بسے آمن بہارا اسا کو خوف ہیں پکے فصل دے متا کوئی بال پانی اقبال پووے قصیدے لکھ بلا نمی نسل دے متا کوئی بال پانی اقبال پووے قصیدے لکھ والا نمی نسل دے تے میرے گل وچ غربت دا گلاما کڈھاما سیپ کیا چولے دے گل دے میرے گل وچ غربت دا گلاما کڈھاما سیپ کیا چولے دے گل دے صدا پرواز مائیں مانگے ہے تسا نہ سن ارمان تو سے دے دل دے